الله عليه وسلم کی نا سنے بولو ایک وری قرآن نا سنے اے یارو جدو رب سنان تے آ جائے پھر کوئی روک سکدا نہیں روک سکدا اینا سرداراں دے وچ روکن والیاں دے وچ ابو جہل وی اے ابو سفیان وی اے انہاں دے وچ اکنس وی اے اک رات دا ویلا میرے آقا اپنی روٹین دے مطابق بیت اللہ دے قریب آ کے قرآن دی تلاوت کردے نے اے جڑا ابو جہل اپنے گھروں نکلدا ہے ابو سفیان اپنے گھروں نکلدا ہے اکنس جڑا اے اپنے گھروں نکلدا ہے تیناں نوں اک دوسرے دا پتہ نہیں پتا ایک کونے وچ آ کے ابو جہل لک جاندا ہے دوسرے کونے وچ آ کے ابو سفیان لک جاندا ہے تیسرے کونے وچ آ کے اخنس لک جاندا ہے تے چھپ کے اے میرے نبی دے کولو قرآن سندے نے جدو میرے آقا قرآن دی تلاوت ختم کر کے واپس اپنے گھر وال جاندے نے ایک کونے چو ابو جہل نکلیا دوسرے کونے وچوں ابو سفیان نکلیا تیسرے کونے وچوں اخنس نکلیا اجے وی انہاں نوں نہیں پتا تیناں نوں ایک دوسرے دا اے چل دے چل دے مکے دے ایک چوک وچ آ گئے ادھروں ابو سفیان آ گیا ادھروں ابو جہل آ گیا ابو جہل جیڑا اے اشاریاں وچ پچھدا ابو سفیان نوں تو کتھوں آیا او آندا ایڈا چاتر نا بن مینوں توں دس کتھوں آیا اجے دوویں گلاں پہ کردے نے ادھروں اخنس وی آ گیا دوویں آندے نے اپنی گل رہن دیو اینوں پوچھو اے کتھوں آیا جدو اخنس کول آؤندا اونوں آندے نے اخنس توں کتھوں آیا آندا بڑے چاتر بندے ہو چلاک بندے ہو گل چھپان والی رہی کوئی نہیں جتوں تسی دوویں آئے ہو میں تیسرا بھی اوتھوں ہی آیا آپس وچ ہن گلاں کردے نے آندے نے یارو اسی قوم نوں دیانے آ قرآن نہ سنیا جے تے ہن گل اے وے قوم نوں پتہ نہ لگن دے آ جے پنجابی دے ترجمہ نہیں تے اوناں ڈانگا مار مار کے ساڈا دھوں کڈ دے نے او سانوں تے روک دے سو آپ جا کے سن دے او اے قرآن جن نے سن لیا گل اگلی قسمت ماڑی نہ ہوئے آواز آئے قسمت ماڑی نہ ہوئے بد قسمت نہ ہوئے سڑیا نصیبا والا نہ ہوئے جن نے بھی قرآن سن لیا او واپس گیا آخو گے جدوں دن بدن مسلماناں دی تعداد ودھدی جا رہی ہے تے مسلماناں دے اُتے کافراں دے ظلم ودھدے جا رہے نے اینا صلاح مشورہ کر کے پیغمبر دے کولو اجازت لے کے حبشے ملک وال ہجرت کر جاندے نے کم از کم 45 بندے نے میں تے تفسیر اندر پڑھیا کم از کم 12 تو 15 دی تعداد عورتاں دی ہے
ہجرت کر کے حبشے ملک وچ پہنچ جاندے نے حبشے دا بادشاہ نجاشی مسلمان نہیں جدو مکے والیاں نو پتہ لگا کہ مسلمان نکل گئے نے اینا اپنا وفد تیار کیتا اینا نو سونا وی دتا چاندی وی دتی اینا نو ہیرے جواہرات وی دتے اینا نو مال و دولت وی دتا کہن لگے جا کے بادشاہ دے نال گل کرو اونوں آکھو بادشاہ ایتھے چند نوجوان آئے نے جنہاں اپنے اباؤ اجداد دا وی دین چھڈ دتا ہے تیرا وی دین اوناں نہیں منیا ایک تیسرا دین اوناں نے من لیا اے بادشاہ انج کر اوناں نوں ساڈے حوالے کر دے اے مکے والے ہیرے جواہرات لے کے سونا چاندی لے کے تحفے تحائف لے کے اے جدو بادشاہ دے دربار وچ پیش ہوندے نے بادشاہ انہاں دی گل سندا ہے تے اگے ایک گل کردا ہے او آون والےو تہاڈی میں سن لئیے تہاڈی سن لئیے ہن اوناں دی سناں گا تے فیصلہ بعد وچ کراں گا اپنے سپاہیاں نو ملازماں نو آندا ہے جاؤ جا کے مسلماناں نو اطلاع دیو او کل میرے دربار وچ پیش ہون آ کے اپنا موقف بیان کرن اپنی وضاحت پیش کرن صحابہ تک پیغام پہنچیا انہاں بہ کے صلاح کیتی مشورہ کیتا تے تین گلاں انہاں او دے وچ رکھیاں اگر بادشاہ آکھے جیڑا تہاڈا پرانا دین ہے او دے وال لوٹ جاؤ پھر کی کرنا ہے اگر بادشاہ آکھے اپنا دین چھڈ کے میرا مذہب من لو پھر کی کرنا ہے اگر بادشاہ آکھے میرا ملک چھڈ دیو پھر کی کرنا ہے شہاباں دے نے نہ اسا پرانے دین تے جانا ہے نہ اسی بادشاہ دا دین مننا ہے مذہب مننا ہے اگر بادشاہ آکھے ملک چھڈ دیو تے اسی ملک چھڈ دیواں گے اینا جناب بہ کے مشورہ کیتا اپنا امیر تیار کرو تے امیر حضرت جعفر صاحب رضی اللہ تعالی عنہ نو منتخب کیتا گیا جناب تساں کل بادشاہ دے نال گل کرنی ہے اگے اگے حضرت جعفر ٹرتے جا رہے نے مگر مگر صحابہ ٹرتے جا رہے نے حضرت جعفر جدوں بادشاہ دے دربار وچ داخل ہوندے نے تے حضرت جعفر کی پڑھدے نے والسلام علی من اتبع الہدا اعلان کردا جیڑا کو وزیر جیڑا کو
ਸਰਾਵਾ ਕੁਰਾਨ ਨਾਲ ਪਿਆਰ ਸੱਚੀ ਉਂਗਲ ਖੜੀ ਕਰਕੇ ਆਖੋ ਜ਼ਰਾ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਤੇਰੇ ਕੁਰਾਨ ਨਾਲ ਪਿਆਰ ਅੱਲਾ ਤੂੰ ਇਹਨਾਂ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਵਾ ਹਜ਼ਰਤ ਜਾਫਰ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਵਸਲਾਮ ਅਲਾ ਸਾਨੂੰ ਵੀ ਰੱਬ ਦੇ ਇਲਾਵਾ ਗੈਰ ਅੱਗੇ
صاحب یزدانی اوئے راج اہل حدیث
Isn't
قال إني عبد الله
ਨਾ ਵੇਖ ਕੇ ਠੰਡ ਪੈ ਜਾਣੀ। ਉਹਨੇ ਆਖਣਾ ਉਹ ਮੇਰੇ ਵੱਲ ਵੇਖ ਲਵੋ ਤੇ ਕੁਰਾਨ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰਕੇ ਸੀਨਿਆਂ ਵਿੱਚ ਠੰਡ ਪਾ ਲਵੋ। حضرت جعفر پڑھتے نے قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبی کی نشانی تصویر یزدانی صاحبزادہ حافظ عبد الرؤف صاحب یزدانی ایک بڑی شیر اپ جی کالا انی عبد تے تسی بھی سارے زندہ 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 بول لو تسی بھی سارے زندہ او ہور ہی مولوی نے جڑے آندے نے میں کلا ہی زندہ رہاں مولویاں دی عزت اے تے تواڈے پیار نال حافظ عبد المنان صاحب کہہ رہے نے اے ایتا ایک بڑی پھر سناؤ قال انی عبداللہ حضرت علامہ احسان الہی ظہیر شہید اسلام حضرت علامہ حبیب الرحمن یزدانی تصویر یزدانی صاحبزادہ حافظ عبد الرؤف صاحب یزدانی نعرہ تکبیر مکے والے آندے سن بادشاہ انہاں دے کولو قرآن ایک واری بولو ذرا انہاں کولو قرآن نہیں بولے قرآن سنا کے اپنے نال لا لیندے نے بادشاہ جدو قرآن سندا تے آندا او مکے والیو اپنے توپے چک لو اپنا سونا چک لو اپنے ہیرے جا
جواہرات چک لو، اپنا پیسہ درہم و دینار چک لو، تے خبردار گیٹ آؤٹ ہو جاؤ میرے دربار وچوں۔ وہ جڑے آئے سن مگروں انہاں نوں بادشاہ آندا ہے دفع دور ہو جاؤ میرے دربار وچوں۔ تے او مسلمانوں جنی دیر تہاڈا دل کردا ہے اپنے دین تے رہو تے میرے ملک وچ رہو۔ انہیں قرآن نال پیار کیتا، قرآن والیاں نال پیار کیتا، تے جدوں اے فوت ہو گیا جبرائیل نے آ کے رب دے حکم نال آکا نوں دسیا تے آمینہ دے لال نے ایدی غائبانہ نماز جنازہ پڑھائی۔ اے قرآن نہیں مٹ سکدا، انشاءاللہ آواز آوے انشاءاللہ، اے قرآن نہیں مٹ سکدا۔ مولانا ظفر علی خان نے گل لکھی ہے، انگریز اپنے سپاہیاں نو اپنے وزیراں نو اکٹھیا کردا ہے، آندا ہے اسی مسلماناں تے غالب کیویں آواں گے۔ کہہ لگے قرآن دے جنے نسخے ملدے نے انہاں نوں جلا دیو، انہاں نوں ساڑ دیو، جنے وی نسخے ملے انہاں جلا دیتے، انہاں ساڑ دیتے، انہاں بال دیتے۔ چند دن گزرے تے بادشاہ دا ایک سپاہی وزیر دلی دی جامع مسجد دے اگوں گزردا پیا تے کی ویندا ہے، پانچ سات سال دا بچہ تے اکھاں تو نبینے۔ پانچ سات سال دا بچہ تے اکھاں تو نبینے تے قرآن پڑھتا ہی جا رہا، رکوعاں دے رکوع پڑھتا جا رہا، سپاریاں دے سپارے پڑھتا جا رہا۔ اے وزیر جا کے آندا ہے بادشاہ مارے گئے اسی لٹے گئے، قرآن دے جنے نسخے ملے سن او تے اساں ساڑ دیتے نے، پر مسلماناں دے سینیاں وچوں کوئی بھی قرآن کڈ سکدا نہیں۔ اے قیامت تک حافظ آندے ہی رہن گے، حافظ بندے ہی رہن گے، قرآن سینہ بسینہ چلدا ہی رہے گا۔ میں تے پڑھیا سیرتیاں کتاباں وچ، کل میں اپنی مکان لگا جے، او جدو میرے آقا دنیا تو گئے نے اودو قرآن دے 10,000 حافظ موجود سن۔ کہ اسی پتا کی آنے ہاں، مولوی نو منڈا بنا کے بھکھا مروانا ہے، کدی مولوی بھکھا مریا ویکھیا نہیں؟ مولوی جدوں بھی مرد ہے اپنے ہی مرد ہے۔ پہلا اسی آنے ہاں مولوی کھائے گا کتھوں، نہیں نہیں اگلی گل، کھائے گا کتھوں؟ تے جدو اللہ انہوں دین دی خدمت دی وجہ تو دین لگ پیندا ہے نا، پھر وہ ہی آندا ہے مولوی کھاندا بڑا ہے۔ یہ سب دین کی برکت، اے ساری قرآن دیا برکت نے۔ آخری گل کر، فلسطینیاں نال پیار تہانوں ہے؟ جدو ہے سجا کھڑا کرے، اسی آپ تے اوتھے نہیں جا سکتے، ملک دیاں سرحداں دا معاملہ ہے، لیکن کم از کم انہاں نال ہمدردی تے کر سکنے ہاں کہ نہیں؟ جدا کیتا ہے سجا کھڑا کرے۔
ہوں میں ویکھنا اللہ نو گواہ بنا کے گل کرنی جے جیڑیاں اونا یہودیاں دیاں چیزاں نے اونا دا بائیکاٹ اسی کر سکنے ہاں کہ نہیں کر سکنے ہاں پکی گل ہے انشاءاللہ اج دے بعد وعدہ کرو کیڑا آندا میں کوک بوتل نہیں پیاں گا انشاءاللہ بلکہ اپنے گھر والیاں نو بھی پیر تے جیڑا یار لیائے گا اونوں بھی باز کراں گا اونوں دوبارہ اس پاسے آوندیاں گا انشاءاللہ آواز آئے والانجيل
الطيبات ويحرم عليهم الخبائث ويضع عنهم إسرهم والأغلال التي كانت عليهم فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون. ما شاء الله ما شاء الله. جی شیخ نے کی حکم فرمایا کدی اٹھ دی سی کدی بین دی سی لوڑی نعرہ تکبیر عبدل نانک میں فیس بک تے اوہی سنی میں فیس بک تے اوہی سنی کدی اٹھ دی سی کدی او کدی اٹھ دی سی کدی بین دی سی کدی کدی ٹیندی رہندی ਉਹਨੂੰ ਕੋਲ ਨਾ ਕੋਈ ਬਿਠਾਉਂਦਾ ਸੀ ਉਹਨੂੰ ਨਾਲ ਨਾ ਕੋਈ ਰਲਾਉਂਦਾ ਸੀ ਉਹਦੀ ਲੰਘਦੀ ਕਿਵੇਂ ਦਿਹਾੜੀ ਸੀ ਕਿਹਦੀ ਡਾਚੀ ਸਭ ਤੋਂ ਮਾੜੀ ਸੀ ਉਸ ਡਾਚੀ ਦੀ ਜਿਹੜੀ ਮਾਈ ਸੀ ਉਹਦਾ ਨਾਮ ਹਲੀਮਾ سب تو پچھوں مکے آئی سی پچھوں آ کے او پشتائی سی ہر دروازہ اس کھڑکایا سی اونوں خیر کسے نہ پایا سی ہر دردی بنی سوالی سی اودی چولی پھر بھی خالی سی ਜਦੋਂ ਸਾਰੇ ਪਾਸਿਓਂ ਰਹਿ ਗਈ ਸਾਡੇ ਪੀਰ ਦੇ ਬੂਹੇ ਬਹਿ ਗਈ ਆਂਦੇ ਨੇ ਪਿਆਰ ਪਾ ਕੇ ਅੱਖਾਂ ਪਰਾਂ ਨਹੀਂ ਕਰੀ ਉਹ ਦਿਲ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਨਾਲ ਵੇਖ ਰਹੇ ਤੁਹਾਡੇ ਦੂਸਰਾ ਜੁਮਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤਾਲਾ ਅੱਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਰੱਖੇ ਅੱਲਾ ਖੈਰ ਉਫੀਅਤ ਰੱਖੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅੱਲਾ ਤੂੰ ਫੌਕ ਅਲ ਅਦਬ ਜਜ਼ਾਕ ਅੱਲਾ ਜੋ
میرے برادر اکبر نے فرمایا جس پیار محبت دے نال اینا اپنے جذبے دا اپنے پیار دا اظہار کیتا ہے میں انشاءاللہ اودے اگے نال ہی کراں گا انشاءاللہ ماشاءاللہ دعا کرو اللہ مینوں صحت دے آمین ایک لوندی باہر آئی ہے اونے دائی ول چاتی پائی ہے پھر باہوں پھڑ اٹھایا ہے پہلا سینے میاں ایوب صاحب یہ سارے تھی